آؤ میرے نبی کونین دے غلاموں، میرے کریم رب نے اعلان کیتا ہے، اللہ کریم نے اعلان فرمایا، رب دا قرآن بیان کردہ ہے، میرے کریم رب نے اعلان کیتا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اچھی آواز نہ رکھو، سبحان اللہ، ایک باری پھر ذرا بولو سبحان اللہ۔ میرے کریم رب نے اعلان کیتا ہے، اے دنیا والے ہو، کائنات والے ہو، اپنے ماں باپ دے نال اس نے سلوک کرو، اپنے ماں باپ دے نال پیار کر لو۔ میرے نبی کونین دے غلاموں، میرے کریم رب نے جو اعلان فرما دیتا ہے، اپنے ماں دی بھی قدر کرو، اپنے باپ دے نال بھی محبت کرو۔ میرے کریم نبی دی اعلان ہے، میرے کریم نبی ارشاد فرماندے نے، اللہ کریم نے جنت ماں دے پیرا تلے رکھ چھڑیے۔ اگر جنت تو جناب والا مسجد اندر لبنائے، اگر جنت کسی اور مقام تے لبنائے، اج ہر بندہ اللہ دی بارگاہ دے اندر آ کے سجدہ ریزی کردا ہے۔ اج نمازی نماز پڑھن والا دل دے اندر خواہش اکی ہے اللہ راضی ہو جاوے، اج روزے رکھن والا روزے رکھدا ہے خواہش اکی ہے اللہ راضی ہو ونجے، اج جناب والا حج کرن والا حج کردا ہے دل دے اندر خواہش اکی اللہ راضی ہو ونجے، اج جناب والا زکات دیون والا زکات دیندا ہے اللہ راضی ہو ونجے، اللہ انعام دے اندر جنت عطا فرما دے۔ آؤ میرے نبی دے غلاموں، میرے کریم نبی اعلان فرماندے نے، اے دنیا والے ہو، کائنات والے ہو، اگر نماز پڑھنا ہے طلب جنت مل ونجے، اگر زکات دینا ہے طلب جنت مل ونجے، اگر جناب والا حج کرنے ہو طلب جنت مل ونجے، اگر تسی جناب والا کوئی بھی عبادت کر دیں اور ریاضت کر دیں ہو، دل دے اندر ایک کوئی خواہش جنت مل ونجے۔ میرے نبی اعلان فرماندے نے، دنیا والے ہو آ جاؤ اپنے ماں باپ دی خدمت کر لو، اپنے ماں باپ دے قدمی بہ جاؤ، سونیا وجہ کی ہے؟ میرے نبی فرماندے نے، اگر ماں دی خدمت کرے گا، اے ماں او ماں اے جیڑی ماں منیاں تے بازاراں دے اندر ویچی جاندی ہے، جس ماں نو منیاں تے بازاراں دے اندر بولی لگا کے ویچیا جاندا ہے، لیکن جدوں میرے نبی تشریف لے کے آئے نے، جدوں میرے نبی دے قدم زمین تے لگے نے، جدوں میرا سونا نبی رحمت بن کے آیا ہے، میرے نبی نے آ کے کائنات والے نو دسے، کائنات والے ہو، اے ماواں منیاں تے بازاراں دے اندر ویچن واسطے نہیں نے، بلکہ اللہ نے ماں نو مقام عطا کیتا ہے، اللہ نے باپ نو عزت عطا کیتی ہے، اللہ نے ماں نو شان عطا کیتی ہے۔ سونیا کیڑا مقام ہے؟ میرے نبی فرماندے نے، کائنات والے ہو، تسی نمازاں پڑھو، زکاتاں دیو، روزے رکھو، عبادت کرو، ریاضت کرو، ہر بندے دے دل دی خواہش ہے اللہ راضی ہونجے، لیکن اللہ سونا پہ فرماندے ماں دی خدمت کر لے، اللہ تیرے گھر بیٹھے بیٹھے جنت انعام عطا فرما دے گا۔ اللہ تعالیٰ گھر دے اندر بیٹھے بیٹھے تین جنت انعام عطا فرما دین گے۔ میرے نبی دے غلاموں، میرے نبی دی بارگاہ دے اندر ایک صحابیاں دے روئے نے، آکھیا کر دینے، سونیاں بدوہا دے چہرے والیا، واللیل دیاں سونیاں سونیاں زلفاں والیا، حامیم دیاں سونیاں کنڈلا والیا، میں اعلان سنیا ہے، میرے نبی نے اعلان فرمایا ہے، اعلان کیے، میرے نبی اعلان کر دینے، آ جاؤ میرے صحابہ، اج اللہ دی بارگاہ دنر رب دی رضا دی خاطر اج جہاد کرن نہیں جانا ہے۔ میرے نبی دے غلام دوڑ دوڑ کے گئے نے، ایک میرے نبی دا غلام دوڑ کے میرے نبی دی بارگاہ دے اندر آ کیا کر دے، سونیا میں بھی جہاد تے جانا چاہنا۔ میرے نبی نے فرمایا، اے میرے صحابی، اے تا بولنا ماں یا باپ ہے یا کوئی نہ،
ماں یا باپ ہے یا کوئی نہ میرے نبی دی بارگاہ دے اندر میرے نبی دا غلام عرض کر دے سونیا میرے گھر دے اندر بڑی ماں ہے میرے نبی نے فرمایا ان کر میرا غلام واپس گھر چلا جا گھر جا کے ماں دے قدم چم لے ماں دی خدمت کر لے ماں دے نال محبت کر لے ماں دی خدمت کرے گا ماں دی عزت و احترام بجا لائے گا اللہ تینے گھر بیٹھے ہی اللہ تعالیٰ تینے استعاد دا ثواب عطا فرما دے گا اللہ تعالیٰ تینے گھر بیٹھی جہاد دا ثواب عطا فرما دے گا میرے نبی دے غلاموں میرے کریم آقا دی بارگاہ دے اندر میرے نبی دا غلام آ کے عرض کر دے سونیا میرے دل دی خواہش ہے میرے دل دی تمنا ہے میں جناب والا اے جنت دا جناب چوکھڑ چمکیاں یا خانے کعبے دی چوکھڑ نو چمکیاں میرے نبی دی بارگاہ دے اندر آ کے عرض کر دینے سونیا میں دل دی تمنا ہے اور ارشاد فرماؤ حکم کیے میرے نبی نے فرمایا ان کر جا اپنے باپ دے قدم چم لے اپنے باپ دی پیشانی دا بوسہ لے لے اللہ تعالیٰ تینے گھر بیٹھے او ثواب عطا فرما دے گا اللہ تعالیٰ تین گھر بیٹھے ثواب عطا فرما دین گے آؤ میرے نبی دے غلاموں میرے نبی دے نال محبت کرنے والے ہو اللہ کریم نے قرآن کریم دے اندر جس مقام تے اپنی عبادت دا ذکر کیتا ہے نالی والے دین دے نال اس نے سلوک دا ذکر کر کے کائنات والے نو باور کرایا ہے اللہ کریم نے فرمایا اے کائنات والے ہو اے دنیا والے ہو اگر چاہتی ہو اللہ تیرے سجدے قبول کر لوے اگر چاہنا ہے اللہ تیرے رکوع قبول کرے اگر چاہنا ہے اللہ تیرے قیام قبول کرے اگر چاہنا ہے اللہ تیرے جناب رکوع سجود قادہ اخیرہ قبول کرے آ جاؤ اج ماں باپ دی خدمت کر لو ماں باپ دے قدمی بہ جاؤ اے ماں دی خدمت تسا کرنی ہے اللہ تعالیٰ اعلان کرے گا دنیا والے اے نوجوانے جدے تے ماں بھی راضی ہے ادا باپ بھی راضی ہے اللہ بھی راضی ہے اللہ اعلان کرے گا میں اس اپنے نیک بندے نو جنت عطا کر دیاں گا اس بندے دے لئی جنت کا اعلان ہے حضور دے غلاموں میرے آقا کریم دی بارگاہ دے اندر ایک صحابی حاضر ہوئے نے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا باپ ہے اس نے میرے کو لو مال لے لیا اور مال لے کے میں دے نہیں رہا سارے مال دوتے اپنا قبضہ جما لیا اپنا حق جما لیا میرے نبی دی بارگاہ دے اندر استغاثہ پیش کیتا گیا حضور خاموش رہے حضور نے فرمایا اس تے والد نو بلا کے لایا جائے جدو باپ آیا تے باپ نے آ کے عرض کی تھی سونیا میں اس تے مال نو اپنا مال آ کے اپنا حق جمایا ہے میرے نبی علیہ السلام دی بارگاہ دے اندر او جڑا بچہ شکایت لاؤنا لا حضور علیہ السلام نے انہوں فرمایا اوے اللہ دے نیک بندیا تیرے مال تے بھی حق تیرے باپ دائے تیرے وجود تے بھی حق تیرے باپ نے اللہ رکھے ہوئے حضور علیہ السلام دے غلاموں اللہ تعالیٰ نے کائنات دے اندر اپنی عبادت تو بعد اگر کوئی نیک عمل کرن دا حکم دیتا ہے تو والدین دے نال اس نے سلوک دا حکم دیتا ہے والدین دے نال اس نے سلوک دا حکم دیتا ہے میرے نبی دا غلام ہے حضور دا صحابی ہے آخری وقت آ گیا زبان تے کلمہ جاری نہیں ہو رہا حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ زبان تے کلمہ جاری نہیں ہو رہا حضور دی بارگاہ دے اندر استغاثہ پیش کیتا گیا سونے پریشانی بن گئی میرے نبی علیہ السلام نے فرمایا اگر ادھی ماں یا باپ دے وچوں کوئی زندہ ہے تو اس نو لے آیا جائے حضور دی بارگاہ دے اندر حضرت علقمہ دی والدہ حاضر ہوئی میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اماں بول اپنے پتر نال راضی ہیں یا کوئی نہ اپنے بیٹے نال راضی ہیں یا کوئی نہ عرض کر دیا نے سونیا میں اپنے بیٹے نال ناراض ہاں میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اماں اپنے پتر نو معاف فرما دے ماں نے نفی دے اندر سر ہلایا میرے نبی علیہ السلام نے اپنے صحابہ نے حکم دیتے ہیں میرے صحابہ ان کرو لکڑیاں اکٹھیاں کرو یا رسول اللہ وجہ کیے حضور نے فرمایا لکڑیاں اکٹھیاں کر کے اگ لاؤ
اس صحابی نو اگ دے اندر ڈالیا جائے. ماں دی ممتا تڑپ گئی, ہاتھ جوڑ کے عرض کر دی, سونیا میں تین گواہ بنا کے رب تعالیٰ دی بارگاہ دے اندر التجا کرنیاں, میں اپنے پتر نو اس جہان بھی معاف کر دیتا, اگلے جہان بھی اپنے پتر نو رب دی راہ واسطے معاف کر دیتا ہے. حضور علیہ السلام دے غلاموں, حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ جنہ دی زبان تے کلمہ نہیں جاری ہو رہا, ماں دے معاف کرن دی دیر زبان تے کلمہ بھی جاری ہو گیا, اپنی روح بھی رب تعالیٰ دے حوالے فرما دیتی, اپنی روح بھی اللہ تعالیٰ دے حوالے کر چھڑیے. تائیں تا اسی کائنات والانو بول بول کے آنے اسی آنے کے عظمتہ کی سڑاوا ماں دیا عظمتہ کی جنوں اپنی ماں دے نال جتنا پیارے, میرے نال مل کے بولو عظمتہ کی سڑاوا ماں دیا عظمتہ کی سڑاوا ماں دیا عظمتہ کی سڑاوا سلامت او مل کے بولے تار دیندیاں نے, جڑا ماں دی دعاواں دے سہارے پھردا ودے مل کے بولے تار دیندیاں نے, ماں دیاں رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفا ماما دیا یاد جد آیا ماں دیا عظمتہ کی ماں دیا تار دیندیاں نے. آؤ میرے نبی کونین دے غلاموں, میرے کریم نبی دی بارگاہ حضور دا آستان آئے, میرے نبی دا آستان آئے, میرے نبی دے آستانے تے ایک صحابی آدھے روئے نے آکر کر دینے سونیا بدعا دے چہرے والیا واللیل دیا سونیا سونیا زلفہ والیا اے یاسین دے سیریا والیا میں توڑی بارگاہ دے اندر حاضر ہویا ماں ایک روح داد لے کے آیا عرض لے کے آیا. میرے نبی علیہ السلام نے فرمایا میرے غلام بول کی کہنا چل آئے. حضور دی بارگاہ دے اندر عرض کردہ ہے سونیا ایک منت منی ہے, منت پوری ہو گئی ہے, میں منت منی ہے, اگر منت پوری ہو گئی میں جناب والا اپنے باپ دے قدم چمنے نے, اپنی ماں دے قدم چمنے نے, اپنے باپ دی پیشانی دا بوسہ دینا ہے. او میرے نبی دے غلام سن میں کی کہنا چاہ رہے ہاں, میرے نبی دا فرمان میرے نبی دا حکم ہے. حضور اعلان فرما رہے نے کائنات والا واسطے آسانی کر رہے نے. میرے نبی علیہ السلام دی بارگاہ دے اندر او غلام حاضر ہویا ہے, عرض کردہ ہے سونیا منت منی ہے پوری ہو گئی ہے, پوری کرنا چاہنا وا دل دی تمنا ہے میں جناب والا اپنی ماں دے قدم چما باپ دا جناب پیشانی دا بوسہ لوا. میرے نبی نے فرمایا ٹھیک ہے جا کے چم لے. حضور دی بارگاہ دے اندر عرض کردہ ہے سونیا
میرے ماں باپ دنیا تو وصال کر گئے نے، میرے ماں باپ دنیا تو ٹر گئے نے۔ امام الانبیاء دے غلامو جدی ماں یا باپ دنیا تو ٹر جائے، ماں موجود ہوئے گھر دے اندر بہار تے رونا کے، اگر ماں دنیا تو ٹر دے خدا دی عزت و جلال دی قسم ہے، جیڑا گھر پہلے جناب والا ساری کائنات نالو چنگا لگدا ہے، ہن اوہی گھر جناب کھون نو آندا ہے۔ اج ماں جو گھر دے اندر کوئی نہیں، پہلے جناب بیٹا گھروں جناب باہر نکلے آئے، کاروبار کر کے رزق کما کے جدو گھر پہنچے آئے، دروازے تے دستک دیتی ہے، دیر نہیں لگی دروازہ کھل گیا ہے، ماں دروازے دے اندر کھڑی ہے، انتظار پئی کر دیئے کیڑے ویلے میرا لخت جگر آوے، اپنے پتر دے چہرے دی زیارت کر کے میرے دل نو سکون ملے۔ میرے نبی دے غلام جدو نوجوان کر پہنچ دائے، ایک ماں آواز دے کے آندی ہے، آ میرا پترا، کوئی چیز کھاتی بھی ہے یا کوئی نہ، کوئی پریشانی تے نہیں بنی؟ ماں پوچھ دیئے، حال بھی پوچھ دیئے، ماں جناب والا بک پیاس بھی پوچھ دیئے، لیکن ای ماں جدو بڑا پہ دی حالت اندر چار پہنتے آ جاوے، او پتر جس پتر دلی ماں دروازے اندر کھڑی رہن دیئے، اج او پتر بھی اپنی ماں نو ٹھڈے مار کے نکے ویر دے گھر گل چھڑ دائے، او کہندا ہے ہن میں ماں نو پال نہیں سکدا، لیکن میرے نبی دا غلام سوچتا سی، اے او ماں جڑیاں کلیوں کے 7 جوان پترانوں پال دی رہی ہیں، لیکن ہن ماں چار پہنتی آ گئی ہیں، انہاں 7 پتران دے کولو ایک ماں نہیں پالی جا رہی۔ میرے نبی دا غلام ماں باپ بڑی نعمت ہوندی ہے، اے انہاں کولو پوچھو جنہاں دے ماں باپ دنیا تو ٹر گئے نے، جنہاں دے ماں باپ دنیا تو رحلت کر گئے نے، خدا دی عزت و جلال دی قسم ہے، بڑے بڑے نوجوان بیکھے نے، جڑے بڑے کلیل نوجوان نے، لیکن باپ دی خبر سن کے زمین تے ڈگ پے نے، ماں دی موت دی خبر سن کے زمین تے ڈگ پے نے۔ اور میں پوچھیوں اے جوانا وجہ کی ہے؟ تو تا اوے جڑا میدان دنر پیر رکھیاں، سارے لوگ تیریاں قسمہ چہندیاں، ہر کوئی ویندا آ ہن انہیں جناب میدان لے جانا ہے، انہیں میدان جت کے لے جانا ہے، لیکن اج تو زمین تے ڈگ پہ آئے۔ او بول کے آندے میرے کولوں پوچھن والے ہو، پہلے جدوں بھی میں میدان دے اندر جانا، پیچھے میری ماں دیاں دعاواں نے، اج میری ماں دنیا تو ٹر گئی ہے، اج میرے ماں تے پیو دیاں دعاواں کوئی نہیں۔ میرے نبی دے غلاموں جنہ دیاں ماواں حیات نے، اپنے ماں باپ دی قدر کر لو، جنہ دیاں ماواں ٹر گئیاں نے، اپنے ماں باپ دے لئی ایصال ثواب کرو، دعا کیتی کرو۔ او میرے نبی دا غلام، میرے نبی دے نال محبت کرن والے ہو، او میرے نبی دا غلام عرض کردہ ہے سونیا، میری ماں دنیا تو ٹر گئی، باپ بھی دنیا تو ٹر گیا ہے۔ میرے نبی نے فرمایا ذرا انہی کر انہ دیاں قبرت ٹر جا، انہ دی قبرت جا کے باپ دی قبر نو پیشانی والوں چوم لئی، ماں دی قبر نو پیرا والوں چوم لئی، اگے منت جانے یا زہرا دا بابا جانے، اگے منت جانے یا زہرا دا بابا جانے۔ میرے نبی دے غلاموں، میرے نبی دا غلام عرض کردہ ہے سونیا، ماں تے باپ دی قبر تے تتا جاواں جے میں نے علم ہوئے ماں باپ دی قبر کتھے ہوئے؟ میرے نبی نے فرمایا انج کہے، اگر ماں باپ دی قبر تے نہیں جا سکتا، اگر ذہن دے اندر کوئی نہیں، 2 لینا کھچ لے، ایک نو باپ دی قبر تصور کر لے، ایک نو ماں دی قبر تصور کر لے، جڑی باپ دی قبر ہے انہوں سران دی اللہ چوم لے، جڑی ماں دی قبر ہے انہوں پوان دی اللہ چوم لے، اللہ تیری منت بھی قبول کرے گا، اللہ تیری ماں تے باپ علی خدمت بھی قبول فرما لوے گا، اللہ تعالیٰ قبول فرما لین گے۔ کوٹ مٹھن دا گوٹ یا چلو کھڑی شریف دے باپے دے کولو پوچھئے بابا جی بولو نا کی کہنا چاہنے ہو؟ آپ فرمانے نے کہ باپ مرے
سر ننگا ہوئے تے ویر مرنے کنڈ خالی پر ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوالی میرے نبی دے غلاموں اگر بندہ ولی ہوئے اگر بندہ غوث ہوئے بندہ کتب ہوئے بندہ تابعی ہوئے یا تبع تابعین دے مقام تے ہوئے یا بندہ صحابی بھی ہوئے اگر ماں باپ ناراض ہے پھر نتارا ہو سکتا ماں باپ ناراض ہوئے نتارا ہو سکتا ماں باپ ناراض ہوئے بندہ کامیاب نہیں ہو سکتا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمانے میں خانہ کعبہ دا طواف کردہ پا ایک طواف دا چکر لائے ایک نوجوان غلاف کعبہ پکڑ کے میزاب رحمت دے پرنالے تھلے کھڑا ہو کے التجاواں پہ کر دے اللہ سونیا ہون تا معاف کر چاہتے میریاں دعاواں قبول فرما لے لیکن آتے پہ غیبی دے وچو آواز آ رہی میرے بندے نکل جا میری بارگاہ دے وچو تیرے واسطے کوئی معافی دا پروانہ نہیں یار جڑا اس بارگاہ دے وچو بھی دھتکار دے توجہ پھر کیڑی بارگاہ تے جائے گا ایک چکر لگایا آواز آ رہی معافی نہیں ملنی دوجا چکر لگایا آواز آ رہی معافی نہیں ملنی تیجا چکر چوتھا 7 چکر لگائے نے معافی نہیں ملنی بابا معین الدین چشتی اجمیری فرماندے میں اس نوجوان دے کول گیا میں آکا جا کے پوچھا تو صحیح وجہ کی ہے کی گناہ کر کے ہیں جس وجہ تو اللہ تیری عبادت قبول نہیں کر رہا رب دے گھر دے اندر کھڑا ہو کے میزاب رحمت حرم شریف دے اندر کھڑا ہو کے تو دعاواں پہ کر دیں اللہ تیریاں دعاواں قبول نہیں پہ کردا وجہ کی ہے جدو بابا جی نے پوچھا انہیں کہا بابا جی بڑا عرصہ ہو گیا دعاواں کردہ پیا کدی آئی تھی کسے نہیں پوچھیا جی اگر اج پوچھن واسطے آگے ہو تو سنو میں اپنے دل دا حال سنانا بابا جی نے فرمایا میں بھی پوچھنا چاہنا کیڑا گناہ کیتی جس گناہ دی وجہ تو اللہ تیری عبادت بھی قبول نہیں فرما رہا وہ نوجوان بول کے اندھا بابا جی اور کچھ بھی نہیں روزے بھی رکھیں عبادتاں بھی کیتیاں ریاضتاں بھی کیتیاں نمازاں بھی پڑھیاں زکاتاں بھی دیتیاں بڑے بڑے چنگے کم کیتے لیکن ایک میرے کو غلطی ہوئی میری ماں میرے نال ناراض ہو گئی کون ناراض ہوئی جی میری ماں میرے نال ناراض ہو گئی میرے نبی دے غلاموں میرے آقا کریم علیہ السلام دے نال محبت کرنے والے ہو بابا جی فرمان دین اماں ناراض ہو گئی تے انج کر ٹر میں تیری ماں دی جا کے سفارش تیری ماں دی بارگاہ دے اندر کرنا جے اگر من منجے تا اللہ تیرے تے راضی ہو جائے گا اللہ تیرے تے راضی ہو جائے گا آؤ میرے نبی کونین دے غلاموں آخری جناب والا اے واقعہ پیش کر کے قائد پیش کر کے زیادہ چاہنا وا میرے نبی دے غلاموں حضرت بابا معین الدین چشتی اجمیری اس نوجوان نو لے آئے اپنے نال لے کے جناب اس نے مکان تے گئے نے او دے گھر جا کے داخل ہوئے نے دروازے تے جا کے دستک دیتی ہیں پوچھیں کون ہے دروازے تے دستک دینے والا او بیٹا بولے آئے بول کر دے اماں میں تیرا لخت جگر آیا ماں دیا ہائیاں نکل گئیاں نے ماں رو کے آنی بیٹا پھر تے مارن نہیں آیا پھر تے میں تکلیف دیوان نہیں آیا بابا جی نے انی گل سنی روئے لگ پینے لوگ آنے نے کمرے آکینے گناہ کر کے گیا ہے تیری ماں تیری آواز سن کے روئے لگ پئی ہے اس تے وجود تے کپ کپی تاری ہو گئی ہے میرے نبی دے غلام جدو ماں دے کولوں پوچھیا گیا ہے ماں بول کے آندی ہے بابا جی رمضان دا مہینہ ہوئے میں روزے دی حالت اندر میرا پتر شراب پی کے آیا ہے آ کے بول کے آندہ ہے اماں انج کر میں کھانا بنا دے میں اپنے پتر نو آ کے پتر میں کھانا نہیں بنا دینی اے مقدس مہینہ ہے احترام دا مہینہ ہے میں بھی روزے دی حالت اندر سونے انہیں میری ایک بھی نہیں سنی آندے اماں یا کھانا بنا دے یا پھر مار کھاؤں نہیں تیار ہو جا میرے نبی دے غلاموں انہیں انی گل کیتی ہیں او ماں بول کے آندھی ہیں پترا مار کھانا برداشت ہے پر محمد روسانا برداشت کوئی نہیں
مار کھانا برداشت ہے پر رسول اللہ نو ناراض کرنا قابل برداشت نہیں ہے۔ اماں بول کے آندی ہیں کہ چھٹ جاویں جگے ہو سکے دے گزارا رس جاویں جگے ہو سکے دے گزارا پر محمد دے چھڑیا گزارا نہیں ہوگا۔ یا رسول اماں جی بول کے آندیاں نے اتنی گل کرن تو بعد اس نے تندور دے اندر اگ بالی ہے۔ اگ بال کے لکڑیاں ڈال کے جدو اگ آسمان دے نال گلاں کرن لگ پئی ہے، اس نے میرے بالا چو نپیا ہے۔ میں نے اگ دے قریب لے جا کے بول کے آندا ہے اماں ہن ویکھنا یا تو روٹی پکا دے میں نے کھانا بنا دے یا اگ دے اندر سٹ دیاں گا۔ اماں بول کے آندیاں نے میں اگ دے اندر جان واسطے تیار ہاں، لیکن محمد عربی دے قانون دے اندر میں دغا بازی نہیں کرن دیا گی۔ میرے نبی دے غلاموں انی گل کرن دی دے رہے، اس نوجوان نے اپنے ماں دے والا چو پکڑے آئے، اپنی ماں نو بلدے تندور دے اندر سٹے آئے۔ ماں اپنے جناب والا بازو تو کپڑا ہٹا کے وکھا کے آندھی ہے بابا جی ویکھو نا او زخم علی تازہ نے پھر آگے آئے۔ بابا جی نے کیا اماں انہوں معاف کر دے، اللہ دی بارگاہ دے اندر میں ویکھے آئے دی منی کوئی نہیں گئی، اے التجاواں پیا کر دائیں لیکن اللہ سونا نے قبول نہیں کی تھی۔ اماں انہوں معاف فرما دے، لیکن ماں آندھی ہے بابا میں انہوں کسے صورت دے اندر معاف نہیں کرنا، انہیں میں نے بڑیاں تکلیفاں دیتیاں نے۔ میرے نبی دے غلاموں حضور علیہ السلام دے نال محبت کرن والے ہو۔ بابا جی نے اپنے مریداں نو حکم دیتا انج کرو لکڑی اکٹھیاں کرو، اکٹھیاں کر کے تندور دے اندر ڈال دیتیاں گئیاں نے، تندور دے اندر ڈال کے اگ جلا دیتی گئی ہیں۔ اماں حیران ہے حضور دی بارگاہ دے اندر بابا جی دی بارگاہ دے اندر عرض کر دیئے بابا جی کی کرن لگے ہو؟ بابا جی بول کے فرمانے نے جس تے ماں ناراض ہوئے اتے بھی برباد ہیں، اگے بھی جا کے انہیں اگ دے اندر جلنا ہے، اس نو اگ دے اندر میں سٹن لگا تاکہ کائنات والا نو پتہ چل ونجے جس تے ماں ناراض ہوئے او اتے بھی اگ دا مستحق ہے، قبر دے اندر بھی اگ ہی لبنی ہے، قیامت والے دہاڑے بھی اگ دے اندر جائے گا، قیامت والے دھیان بھی اگ دے اندر جانا ہے۔ میرے نبی کونین دے غلاموں جدو اس نوجوان نے اس ماں نے اتنی گل سنی ہے کہ میرے نوجوان پتر نو اگ دے اندر سٹیا جانا ہے، ماں دی مامتا تڑپ گئی ہے، بول کے آندھی ہے سونیا اے کیویں ہو سکدا ہے میریاں اکھاں دے سامنے میرا پتر سڑ ونجے، میں تانوں گواہ بنا کے آنی ہاں میں اپنے پتر تے راضی ہاں، میں اپنے پتر نو معاف کرنی آ۔ امام الانبیاء دے غلاموں بابا جی فرمانے نے ماں دے معاف کرن دی دے رہے ایک آواز دیون والے نے آواز دے کے آکھیا اے میرے بندے تینوں مبارک ہوئے، اللہ نے تیریاں ساری عبادتاں قبول فرما لیاں نے، اللہ نے تیریاں ساری عبادتاں نو سارے بولو اللہ نے تیریاں ساری عبادتاں نو قبول فرما لے، تو پھر میں کیوں نہ آقا کہ میں حبیب احمد حبیبی اوے کچھ بھی نہیں چمیاں تلیاں اولیاں مادیاں عظمتاں کی دیاں ماما دیا پاک محمد نے فرمایا تسی کر لو خدمت مادی جس نے کعبہ یارو تکنا ہوئے
شکل صورت مادی